خبر اللہ رسول پا قسم سرکای اللہ رسول فرمائی پیخ ذات میں دا قسمی چیزی پا حق سر دنیا تا نابیر لگلائی ویچی کیم دے ایک سڑی صدقاوے دے محشر پا مائندون شے اللہ قابلہ نکی چی صدقہ دائی کئی وقبل رشتہ دارے شے غریبون شتا گوندون شے محتاج شتا پاشے ضرورت من شتا خدا اخپلا صدقہ و زکوت وغا خیر بات اوڑی نیرہ کلیتا نیرہ خلقتا ہے ورکائی اللہ رسول قسم خوڑلا دا اللہ رسول قسم خوڑلا دا چی دق صدقاوے دے محشر پمائندون شاء اللہ قبولا نکی دق صدقاوے قبولا نشی دے رشتہ داری ذات من دے رشتہ دے دور سر دق دیر حق تا اے پیوزی بندے وے دناوے غلطیہ کی رسوہ کی لی خو غریب دا تدا صدقہ دے رب دے رضا دے پورا پکاوے بے تو تا دعا جرینا ملا ویجی یو دے رشتے دے واجینا سیلا رحمی آجر درتا ملا ویجی او بل دے دے واجینا چیتا صدقہ کوے صدقہ دے یوڑ لا بل کلیتا پا غریبون دے اولا گولا او پا خپلے رشتے دار شدے غریبون شتا پا خپلے گوندون شدے غریبون شتا عزت من دے دا خلیدانا چیتا سے شانو دو اللہ رسول وی چی پیغ ذات میں دا قسمی چیزی پا حق دنیا تا نابیر لرلائی دخ سڑی دا صدقہ وی دے محشر پا مائندون چا اللہ قبیلہ نکی و بیا اللہ رسول فرمائی چی پیغ ذات میں دا قسمی چیزی پا حق سر نابیر لرلائی پیغ ذات میں دا قسمی چی دخ سڑی تا دخ مالدار تا اللہ تعالی دے محشر پا مائندون چے دے رحمت پا نظر یانو گوری چی دا خپل رشتہ دار نظر انداز کئی و بل طرف تے دان گئی دائی زتمن دے میش معاشرہ شدیر کمائی دا اے رشتہ داری طرف نہ خامہ کلش کی 19-20 خبریں سی وہ دے پوچھا ہوئی آجر دیر دا چھے تو نافرسی نو کلی جدا دا سیدہ دا دا سیدہ وہ تو رشتہ دو تو سرے وینا گڑا دو اے تو گونڈی دا دائی محتاج دا دائی غریب دا دبن دے وے صدقہ کوے لار بار وے صدقہ نوڑے اللہ رسول فرمائی چھے دخ صدقہ اللہ نکا بلائی اللہ رسول فرمائی چھے دخ سڑیتا اللہ تعالیٰ دے رحمت پہ نظر بندے نگوری عزت مندے دیر خلق موتا لکھ دے معاشرہ سے گرزوں چی خپلو ریری دے مرا محتاج ہوئی چی موزڑ پورسوے دے چی دا سویر کا او دائی پرڑ پتی او لق پتی او ریر طرف پلسترگا نو رڑائی ریر پلسترگا نو رڑائی غریبی محتاج ہوئی